اللہ سونے نے ارشاد فرمایا جی وَبِالْوَالِدَيْنِ احسانا، سونے رب فرما رہے نے اور لوگوں والدین دے نال احسان کرنا جویں تواڈے نال والدین نے احسان کیتا ہے۔ اللہ اکبر، اپنے سینے نال لا کے تواڈیاں پرورشاں کیتیاں نے، ایویں تسی والدین دے نال احسان کرنا۔ سونے نبی نے ارشاد فرمایا رضا اللہ فی رضا الوالدین وسخط اللہ فی سخط الوالدین۔ سورہ محبوب فرما گئے ہیں اور لوگوں اگر فرشتے والدین راضی نے سمجھ لینا عرش رحمان راضی ہے۔ فرشتے اگر والدین راضی نے تے سمجھ لینا عرش رحمان راضی ہے، اور اگر فرشتے والدین ناراض ہو گئے میرے بھائیوں سمجھ لینا عرش رحمان ناراض ہے۔ اللہ اکبر، اللہ والدین دیاں بڑیاں عظمتاں، والدین دیاں میرے رب نے بڑیاں شاناں بنائیاں نے، والدین نو کدی ناراض نہ کر لینا۔ میرے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سامنے ایک صحابی سوال کر رہے ہیں، پیارے نبی جی اور پیارے محبوب جی، دنیا دے اندر زیادہ حسن سلوک دا حق کون رکھتا ہے؟ میرے نبی نے فرمایا کا تیری ماں زیادہ رکھ دیے۔ پھر سوال کیتا گیا جی، پھر فرمایا کا سوال کرنے والے نے تیسری مرتبہ سوال کیتا ہے، فرمایا کا تیری ماں زیادہ رکھ دیے۔ پھر سوال کیتا گیا، پھر پیارے نبی نے فرمایا ابو کا۔ چوتھی مرتبہ فرمایا تیرا پیو حق رکھتا ہے۔ اللہ اکبر، مانو رب نے دراصل بڑیاں عظمتاں تے بڑیاں شاناں بخشیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ پیارے نبی فرما رہے نے ماں دے قدموں تلے میرا رب نے جنت رکھی ہے، پر ایک کون لے گا جنت؟ جڑا ماں دے قدم دبائے گا، ماں دیاں خدمتاں کرے گا۔ اور میرے نوجوان ساتھیوں، ماں نو اللہ نے بڑی عظمتاں بخشیاں نے تے ماں دی کدے بھی نافرمانی کرنی نہیں کرنی انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ ماں عظمتاں والی، ماں عظمتاں والی۔ اگر ماں دی نافرمانی کوئی نبی دا صحابی بھی کر دے تو میرے پیارے دوستوں وہ بھی پریشان ہو سکتا ہے۔ پیارے نبی جی، پیارے نبی کو صحابہ ایک پیغام لے کر آئے نے، محبوب جی فلاں صحابی دی روح نہیں نکل رہی ہے۔ میرے نبی نے سوال کیتا سوم و صلات دا پابند ہے کہ نہیں ہے، یعنی نماز روزے دا پابند ہے؟ صحابہ نے فرمایا ہاں اللہ دے رسول نماز روزے دا تے پابند ہے۔ پیارے نبی آئے اور آ کر انہاں تو ساریاں گلاں پوچھیاں نے، ماں پیو دے والے پوچھیا، کہنے لگا کہ اللہ دے رسول میرا پیو تے انتقال ہو گئے، ماں ناراض۔ اللہ دے نبی معاملہ سمجھ گئے، ماں نو بلایا، آخیا ماں جی سونی ماں اپنے پتر نو معاف کر دے۔ ماں کہندی ہے پیارے محبوب جی میں معاف نہیں کروں گی، میرا دل دکھایا ہے۔ اللہ اکبر، پیارے نبی نے فرمایا صحابہ جاؤ لکڑیاں جمع کر کے لاؤ۔ لکڑیاں پوچھیا نبی جی ماں دیا عظمتاں، ماں دیا ممتا، ماں دا پیار، ماں دا پیار اپنے بچیاں نال۔ اللہ
اکبر، حالانکہ دل دکھایا ہے پھر بھی فرمایا اللہ دے نبی، پیارے نبی جی، پیارے نبی جی لکڑیاں کی کرو گے؟ فرمایا ماں جی ان دنوں نہیں نکل رہی ہے، امی جی اگ جلاواں گے، انہوں اگ سٹاں گے، روح نکل جائے گی۔ ماں نے فرمایا اور پیارے نبی جی، پیارے محبوب جی ایویں نہ کرنا، میں اللہ دی رضا خاطر انہوں معاف کر دیتا ہے۔ حضرات ماں نے معاف کیتا، روح پرواز ہو گئی۔ میرے نوجوانوں، صحابی بھی اگر ماں کا دل دکھا دے موت دا وقت مشکل ہو جائے، اور تو تے میں اگر موت دا دل دکھاؤں گے ساڈا حال کی ہوئے گا؟ ساتھیوں ماں نو کبھی ناراض نہ کرنا، ماں دا دل نہ دکھانا۔ اللہ نے ماں دے قدموں تلے جنت رکھی ہے، اور ایس کرنی میرے نبی دی قمیض گفٹ کیوں ہو گئی ہے؟ ماں دیا خدمتاں دی وجہ تو۔ اللہ اکبر۔ حضرت موسیٰ علیہ السلام دا ایک بندہ جنت دے اندر پڑوسی کیوں بنیا ہے؟ کیوں بنیا ہے؟ ماں دیا خدمتاں دی وجہ تو۔ حضرات ماں بڑی عظمتاں والی، ماں نو ناراض نہ کر دینا۔ ماں دیا دعاواں لیندیاں نے، ماں دیا دعاواں انشاءاللہ لو گے اللہ دنیا دے اندر بھی عزت دے گا، قیامت دے دن بھی تمہانوں اللہ پاک اپنی پیاری جنت دے اندر داخلہ نصیب کرے گا۔ حضرات ماں دیا بڑی عظمتاں، پیو بھی بڑی عظمتاں والا۔ اللہ دے نبی نے فرمایا کہ باپ تہاڈا باپ جنت دا درمیانہ دروازہ ہے۔ تے عرض کرن دا مقصد اے کہ والدین دی خدمتاں کرن چ اللہ دی رضا اور رحمت ہے۔ اللہ سانو والدین دا خدمت گزار بناوے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔